گرلز نیم: گلشن آرا، باغ کو سجانے والی. گلناز، پھول پہ ناز کرنے والی. گل رخ، پھول جیسے رخسار والی. گلفشاں، خوش گفتار. گیتی آرا، دنیا کو بچانے والی. گوزیل، بہادر. گل بدن، نرم و نازک. گل، پھول. گیتی، جہاں. گوہر، موتی. گونل، منور. گلجانا، پھول کی جان. گلریز، پھلجھڑی. گل افروز، روشن پھول. گلنار، شراب. گلدین، پھول سے نکلی ہوئی. گلرو، پھول جیسا چہرہ. گوہر بار، موتی برسانے والی. گلشانہ، بے مثال پھول. گلفدا، گلاب جیسی. گلستاں، چمن. گلدم، سرخ دم والا پرندہ.